لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سيدي يا رسول الله وعلى آلك وصحبه يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحبك يا شفيع المذنبين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم ثم رضا عن أبي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ولی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم فخر بنی آدم رحمت دو عالم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم شہنشاہ حرم عارف کیف و کم دافع رنج و غم شاہ والا حشم تاجدار ارب و عجم وارث لوح و قلم احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بکس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد رب العالمین دی ذات بابرکات دا لاکھ وار شکر ہے کہ جس پروردگار عالم نے سانو اے دن اور اے راتاں اے بابرکت لمحات اور اے عظمت والیاں کڑیاں اللہ تعالیٰ نے سانو نصیب فرمائیاں نے اللہ تعالیٰ سانو انہاں بابرکت لمحات کو زیادہ تو زیادہ دنیاوی برزخی اخروی فائدہ اٹھانے دی توفیق عطا فرمائے قرآن مجید فرقان حمید اللہ تعالیٰ دی لارد کتاب ہے صحیفہ نور کتاب حکیم ہے جدے وچ اللہ تبارک و تعالیٰ نے ہر قسم دا علم ساڈے واسطے رکھیا ہے اس کتاب دے وچ اللہ تعالیٰ نے اپنے محبوب علیہ الصلوۃ والسلام دی عزت شان مرتبہ مقام اور فاتحانہ درجہ رتبہ بیان فرمایا ہے وہ اے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے فاتح مکہ بنایا ہے
اور کی چیز پئی ہوئی پرا رکھ دو. فاتح مکہ جو کہ ساری زمین دا سنٹر، ساری دنیا دا مرکز، ساری زمین دا محور، بلکہ ساری کائنات دا منبع، ساری کائنات دا مرکز و محور و سنٹر مکہ المکرمہ ہے. ام القرا مکہ المکرمہ. اور مکہ المکرمہ دے وچ ہی ساڈے پیارے آقا مولا ملجا و ماوا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جلوہ افروز ہوئے. حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا دی آغوش دے وچ آپ تشریف لے آئے مکے شہر دے وچ. اور یہ جگہ او جگہ ہے جتھے حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ الصلاۃ والسلام نے اپنی اولاد نو حضرت ہاجرہ رضی اللہ تعالی عنہا نو اور حضرت اسماعیل علیہ الصلاۃ والسلام نو ٹھہرایا سی. اور انہاں دوواں ماوا پتراں دے قدماں دی برکت دے نال تے حضرت ابراہیم علیہ الصلاۃ والسلام دے قدماں دی برکت دے نال خدا تعالی نے اس مکے شہر نو آباد فرمایا. اور ہر پاسے اج رونقاں لگیاں نے، ہر پاسے چہل پہل ہے، ہر پاسے جگمگ جگمگ ہے. یہ کدے قدماں دی برکت ہے؟ ابراہیم علیہ السلام دے قدماں دی برکت ہے، اسماعیل علیہ السلام دے قدماں دی برکت ہے، حضرت ہاجرہ رضی اللہ تعالی عنہا دے قدماں دی برکت ہے، اور ساڈے پیارے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے قدماں مبارکاں دی برکت ہے. جڑے آپ دے قدم مبارک مکے دیاں گلیاں بازاراں وچ لگے تے خدا تعالیٰ نے انہاں گلیاں تے بازاراں دیاں قسماں اٹھا دتیاں. تو اے مکہ ایک وقت وہ بھی سی اس مکے دے وچ کہ جس ویلے نبی کریم علیہ الصلوۃ والسلام چھپ کے جماعتاں کراندے سن، چھپ کے اذاناں دتیاں جاندیاں سن، چھپ کے تبلیغاں ہوندیاں سن، چھپ کے قرآن پڑھیا جاندہ سی، چھپ کے اللہ تے اللہ دے رسول دا نام لیا جاندہ سی. اگر کوئی نبی پاک علیہ الصلوۃ والسلام دا عاشق حضرت بلال جیسا اگر کلمہ پڑھدا سی اچھی آواز نال، امیہ نامی کافر حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ دے اوتے ڈنڈے برسانا شروع کر دیندا سی. اینے ڈنڈے ماردا سی حتیٰ کہ آپ دیاں ہڈیاں ٹوٹ جاندیاں سن. گرم گرم ریت دے اوتے لٹانا اور پھر سینے دے اوتے بھاری بھاری پتھر رکھنا، اور اس تو علاوہ زبان دے اوتے پکدے پکدے کولے رکھنا تے گل دے وچ مونج دی رسی پا کے گلیاں بازاراں وچ کڑیسنا. تے کڑیسن والا اے نہیں سی ویندا ہوندا کہ تھلڑا پاسا کیڑا ہے تے ادلا پاسا کیڑا ہے. اینا ظلم تے اینا ستم، اینا جبر تے اینا تشدد ہوندا سی. لویں گا نبی دا نام، حضرت بلال حبشی فرماندے نے تو میرے جسم دے ٹکڑے کر دے، ٹکڑیاں دیاں بوٹیاں کر دے، بوٹیاں دا قیمہ کر دے، اس قیمے دے وچوں بھی لا الہ الا اللہ محمد رسول اللہ دیاں آوازاں آوندیاں رہن گیاں. حلق پہ تیغ رہے، سینے پہ جلاد رہے، حلق پہ تیغ رہے، سینے پہ جلاد رہے. حلق پہ تیغ رہے اور سینے پہ جلاد رہے، لب پہ تیرا کلمہ رہے،
اور دل میں تیری یاد رہے. آنکھوں مل کے سبحان اللہ. آئی تو تھوڑے اتنے کوئی پابندی نہیں لگی, نہ کسی پولیس والے نے نہ حکومت نے تھوڑی سبحان اللہ تے دفعہ 44 لائی ہے, سپیکر تے لگی ہے وکری گل ہے, لیکن تھوڑی اس محبت دے اتنے کوئی دفعہ 44 نہیں لگی. لیکن مسلمانوں دے اتنے ایک وقت ایسا بھی ہے سی مکے دیاں گلیاں بازاراں دے وچ اللہ رسول دا اچا نام نہیں سی لین دیندے. اج تسی سبحان اللہ ماشاءاللہ بھاویں بلند آواز نال کلمہ پڑھو, بلند آواز نال نبی پاک علیہ السلام دیاں نعتاں پڑھو, کوئی پابندی نہیں, نہ کوئی یہ مہنگائی ہے, نہ کوئی یہ چارجز نے, مل کے آکھو سبحان اللہ. حلق پہ تیر رہے اور سینے پہ جلاد رہے, لب پہ تیرا کلمہ رہے اور دل میں تیری یاد رہے. اور اس چیز دی وضاحت کردیا ہویا اعلیٰ حضرت امام اہل سنت مجدد میات حاضرہ صاحب تصانیف کثیرہ امام احمد رضا خان رحمت اللہ تعالی علیہ وہی چیز وہی گل بات حضور دی بارگاہ چرد کرتے ہیں جڑی گل بات حضرت بلال حبشی نے حضور دی بارگاہ وچ کیتی ہے. آپ کی عرض کر دینے, دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا, دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا, دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا, سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا, سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان. غازی احمد چیمہ شہید ہے, غازی علم الدین شہید دا مشن لے کے تسی بھی کہہ دو سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان. ایک بار سارے بلند آواز نال کہہ دو سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان. بلال حبشی ایک اے مکہ او مکہ ہے, اے مکہ شہر او مکہ وے جتھے حضور دا اچھی آواز نال نام نہیں سن لین دیندے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے چھپ کے جماعتاں کرائیاں, چھپ کے اذاناں دتیاں. شیخ صاحب تاں کریا جے ذرا کو. اور حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام نے چھپ کے اذاناں پڑھیاں, چھپ کے تبلیغاں ہوئیاں. لیکن ایک وقت ایسا آیا اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا میرے محبوبہ انہاں تینوں اتنے ٹکن نہیں دینا, لہذا تو ہجرت کر جا. بولو تو ہجرت کر جا. اللہ تعالیٰ دا حکم آ گیا, ہجرت کیتی, اور پیچھے پیچھے صحابہ کرام بھی, اگے اگے مدینے دا لاڑا تے پیچھے پیچھے صحابہ کرام نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت تے عمل کردیا ہویا ہجرت کر کے مدینے شریف نو جا رہے ہیں. صدقے جاواں انہاں صحابہ کرام تو, انہاں جان نثاراں تو, انہاں فداکاراں تو صدقے جاواں جنہاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی محبت دے واسطے اپنا گھر بھی چھڑ چھڑیا, اپنا وطن بھی چھڑ چھڑیا, اپنی اولاداں بھی چھڑ چھڑیاں, اپنے پتر بھی چھڑ چھڑے, اپنی دھیاں بھی چھڑ چھڑیاں, اپنے ماپے بھی چھڑ چھڑے, اپنے بہنا بھرا بھی چھڑ چھڑے, سب کچھ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات تو قربان کر دیتا. لیکن حضور دا ساتھ نہیں چھڑیا. سب کچھ چھڑ چھڑیا مگر حضور دا ساتھ نہیں چھڑیا. رشتہ میرا خدا کی خدائی سے چھوٹ جائے, رشتہ میرا خدا کی خدائی سے چھوٹ جائے, چھوٹے نہ ہاتھوں سے مگر دامان مصطفیٰ. سب کچھ چھڑ دے تے پیا چھٹے مگر میرے ہاتھاں وچوں دامن مصطفیٰ چھٹنا نہیں چاہیے. جے چھڑ دیویں دنیا ہو سکدا ہے گزارا. اے سارے اگے ہو کے بہ جاؤ بھائی, اگے ہو کے بہ جاؤ, اگے ہو جاؤ, اگے ہو جاؤ, اگے ہو جاؤ.
تسی کو اتنے گروپ بنا کے بیٹھا کوئی اتنے گروپ بنا کے بیٹھا ہے کہ طریقہ کار ہے بہن کا سبحان ہے. میں درس قرآن بھی یہی دیتا سی ایک دوجے کے قریب ہو کے بیٹھو. کیوں نفرت کر دیو کہ دوسرے کول بہن دی قریب ہونے کیوں نفرت کر دیو؟ وڈا قریب بیٹھو چھوٹا تو بھی قریب بیٹھو ایک دوجے کے قریب ہو کے بیٹھی پتہ لگتا ہے کہ ماشاء اللہ تسی جا کے بیٹھے ہوئے تو جو اتنے ڈھول آ کے بیٹھا کوئی اس نکرے بڑھیا ہوا تھی اگے ہو جاؤ اگے آ جاؤ. کوئی اس کونے چ بڑے کوئی طریقہ کار ہے مسجد بہن کا خطبہ جمعہ کے ٹائم دے ہوتے. سنو کہن والا کی کہندا ہے کہ رشتہ میرا جے چھڈ دے دنیا ہو سکدا ہے گزارا جے چھڈ دے دنیا ہو سکدے گزارا تے محبوب چھڈیاں گزارا نہیں ہونا تے محبوب چھڈیاں گزارا نہیں ہونا. پڑھو تے محبوب چھڈیاں گزارا نہیں تے محبوب چھڈیاں گزارا نہیں ہو. آپ ہجرت کر کے مدینے شریف چلے گئے. مدینے شریف جا کے 1 سال گزریا دوسرا سال گزریا 3 سال گزرے 4 سال گزرے 5 سال گزرے 6 سال گزرے 7 سال گزرے. جنگ بدر ہوئی جنگ احد ہوئی مدینے شریف دے وچ اور کافی جنگاں ہوئیاں کافی غزوات ہوئے جنہ جنگاں دے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے خود بے نفسی ہی بے جسم ہی شرکت فرمائیے انہوں غزوہ کیا جاندہ وہ غزوہ ہے غزوہ انہوں غزوہ کیا جاندہ ہے. اور جس جنگ دے وچ حضور علیہ الصلوۃ والسلام شریک نہیں ہوئے صحابہ کرام نو بھیجیا جاؤ بھائی تسی کافراں نال جا کے جنگاں کرو انہاں جنگاں نو سریا کیا جاندہ. اور صحابہ کرام تو بعد اج جیڑی بھی لڑائی کافراں دے نال یہودیاں عیسائیاں نال ہوندی ہے انہوں جنگ کیا جاندہ. تروواں کما دا مقصد ایکو ہی ہے اللہ تعالیٰ دی راہ وچ جہاد کرنا. خدا تعالیٰ دی راہ وچ بولو جہاد کرنا اسلام دا پرچار کرنا دین نو پھیلانا کافران دے اوتے غالب آ جانا اے مقصد ہے. اسلام دے واسطے لڑنا اللہ رسول دے واسطے لڑنا کہ ساڈا دین جڑا وے او پھیل جاوے. وَيَكُونَ الدِّينُ لِلَّهِ ہر پاسے مشرق مغرب شمال جنوب اگے پیچھے سجے کھبے ہر پاسے خدا دا دین ہی نظر آنا چاہیے. کوئی یہودیت نظر نہ آوے کوئی عیسائیت نظر نہ آوے ہندویت نظر نہ آوے مجوسیت نظر نہ آوے اور کوئی بدھ مت نظر نہ آوے کوئی دہریہ نظر نہ آوے ہر پاسے اللہ تے اللہ دے رسول دے دیوانے ہی نظر آنے چاہیے. جنگاں ہوئیاں جہاد ہوئے غزوات ہوئے. اور 8 ہجری جدو آئی تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارادہ فرما لیا مکہ المکرمہ نو فتح کرنا. اس تو پہلے صلح حدیبیہ دا واقعہ پیش آیا سی. کافراں نے حضور علیہ الصلوۃ والسلام نو عمرہ نہ کرن دیتا. اسی عمرہ نہیں کرن دینا نبی پاک علیہ الصلوۃ والسلام نو عمرہ نہ کرن دیتا. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اسی خون خرابہ اور فتنہ فساد خون ریزیاں مار کٹائیاں نہیں چاہتے. مکہ المکرمہ دے وچ اسی واپس چلا جانا پسند کر لینے. حضور علیہ الصلوۃ والسلام واپس آ گئے. 8واں سال جو ہجرت دا آیا کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے 10,000 صحابہ کرام دا لشکر تیار فرمایا. کنے صحابہ کرام بولو سارے 10,000 صحابہ دا لشکر تیار کیتا. اور اے لشکر تیار جدو ہویا 10 ہردار دا لشکر مدینہ المنورہ تو چلے مکہ المکرمہ وال مکہ شریف نو فتح کرن دے واسطے. اور ایویں نہیں سن ٹر پئے خدا تعالیٰ دی ذات بابرکات نے مکے شریف نو فتح کرن دی خوشخبری عطا فرمائی سی. مکہ المکرمہ دے فتح ہون دی خوشخبری عطا فرمائی سی. رب العالمین نے فرمایا لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لا تدخلن المسجد الحرام انشاء اللہ آمنین. نبی کریم علیہ الصلوۃ والسلام نو خواب آیا
وہ خواب اللہ تعالی نے سچا کر کے وکھا چھڈیا. تے خواب کیڑا آیا سی؟ لا تدخلن المسجد الحرام، تسی مسجد حرام دے وچ داخل ہو گئے ہو. فاتحانہ شان دے نال تسی مکہ المکرمہ وچ مسجد حرام تے بیت اللہ شریف دے وچ داخل ہو چکے ہو. تے اوتھے کھل ڈل کے جا کے اذاناں بھی ہو رہی نے، کھل ڈل کے جا کے جماعتاں بھی ہو رہی نے، تے کھل ڈل کے سر عام نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت شان دے نعرے بھی بجدے نے. خواب آیا حضور علیہ الصلوۃ والسلام تو اللہ تبارک و تعالی دی ذات با برکات نو جڑا خواب آیا تے خدا تعالی دی ذات نے خواب سچا کر کے وکھا چھڈیا. اللہ اکبر. ترے 10,000 صحابہ کرام دا لشکر. آکھو مل کے سبحان اللہ. اگے اگے ساری کائنات دے دولہ، اگے اگے ساری کائنات دے دولہ تے ساری کائنات دے لاڑے، مدینے دے تاجدار، دو عالم دے مختار، نبیاں دے سردار، سواری دو تے سوار نے، پیچھے پیچھے صحابہ کرام دیاں سواریاں، پیچھے پیچھے صحابہ کرام آ رہے نے. انج کر لو نبی پاک علیہ الصلوۃ والسلام جلوس لے کے مکہ المکرمہ وچ گئے. صحابہ کرام دا جلوس جا رہا ہے، اور یہ جلوس کادے واسطے جا رہا ہے؟ مکہ فتح کرنے واسطے جا رہا ہے. تے کیدی قیادت وچ جا رہا ہے؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی قیادت وچ جا رہا ہے. اے جلوس ہے نا حضور علیہ الصلوۃ والسلام دی عظمت دا، حضور دی شان دا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی عظمت دا، شان دا تے حضور دے چرچے کرن دا، حضور دے ڈنکے وجان دا یہ جلوس ہے. تے صحابہ کرام جلوس وچ شامل نے. جس وقت تھوڑا جہا سفر طے کیتا، اگوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے چاچے جنہ کا نام ہے حضرت عبداللہ ابن عبد المطلب، حضرت عباس بن عبد المطلب. عبداللہ ابن عباس آپ دے چچا زاد بھرا نے، اور حضرت عباس بن عبد المطلب نبی کریم علیہ الصلوۃ والسلام دے چاچا حضرت عباس بن عبد المطلب. اگوں او مکہ المکرمہ تو ہجرت کر کے آ رہے سن. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جدو اپنے چاچا جی نو ویکھیا، حضرت عباس نو ویکھیا، بڑا چاہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو چڑھیا. اور حضور علیہ الصلوۃ والسلام نو حضرت عباس بن عبد المطلب نے عرض کیتی حضور میں بھی شامل ہاں. آپ نے فرمایا تسی بھی شامل ہو، اسی طرح واپس ہو جاؤ. حضرت عباس رضی اللہ تعالی عنہ دی اہلیہ محترمہ نو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنی چاچی نو مدینے شریف بھیج چھڑیا تے اپنے چاچے نو نال لے کے واپس مکہ المکرمہ. صدقے جاواں اینا لمبا سفر، اینا لمبا سفر اج بھی کوئی بندہ مکہ المکرمہ تو ہجرت کر کے سفر کر کے مدینے شریف جاوے تے کم از کم 3-4 گھنٹے لگ جاندے نے. کم از کم 3-4 گھنٹے، کم از کم اس تو زیادہ بھی لگ سکتا ہے. 3-4 گھنٹے لگ جاندے نے. اور اتنا لمبا سفر طے کر کے آئے تے حضرت عباس بن عبد المطلب حضور علیہ الصلوۃ والسلام دی محبت وچ واپس ہو گئے. حضور جتھے تسی جاؤ گے میں بھی اوتھے جاواں گا، جتھے تسی جا رہے ہو میں بھی اوتھے جاواں گا. اگے ایک مقام آیا تے آ گیا ابو سفیان، ہجے مسلمان نہیں ہویا، کافر سی. ابو سفیان آ گیا. ابو سفیان نے آ کے ویکھیا اے تسی کی کیتا ہویا وے؟ ایک تھان دے اوتے تسی رات دے ٹائم دے اوتے اگ جلائی ہوئی ہے، ہر پاسے بیٹھے ہوئے ہو، کوئی ادھر بھانبڑ مچدا پیا، کوئی ادھر بھانبڑ مچدا پیا، کوئی ادھر بھانبڑ مچدا، اے تسی کی کیتا ہویا وے؟ حضرت عباس رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ اے روشنائی دے واسطے کیتا ہویا، اسی ایتھے پڑاؤ ڈالیا، اسی ایتھے قیام کیتا ہے تے تاں اسی اگاں بالیاں ہوئیاں نے روشنی دے واسطے. انہیں اگوں یہ گلاں باتاں جدوں شروع کیتیاں، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ تلوار لے کے آ گئے، کیونکہ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ بڑے غیرت مند ایمان والے سن، اور بڑا جذبہ اسلامی تے بڑی غیرت ایمانی سی. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے گستاخ نو ویکھنا گوارا نہیں سن کرتے، تلوار لے آندی. آپ نے فرمایا کہ اے عباس پیچھے ہٹ جاؤ، میں اس گستاخ رسول نو قتل کرنا میں، انہیں میرے نبی پاک علیہ السلام دی بڑی گستاخی کیتی ہے، میں انہوں قتل کرنا میں.
حضرت عباس بن عبد المطلب نے فرمایا کہ میں انہوں پناہ دینا وا، موقع دو، ٹائم دو، مہلت دو۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ ابو سفیان نو نال لے کے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ حاضر ہو گئے، حضور علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ حاضر ہو گئے۔ عرض کیتی یا رسول اللہ، اے ابو سفیان ہے، میں انہوں پناہ دے دیتی ہے، عمر فاروق انہوں قتل کرنا چاہتے ہیں۔ حضور علیہ الصلوۃ والسلام نے حضرت فاروق اعظم نو بلایا، بلا کے فرمایا کہ یہ قتل نہ کرو، یہ موقع دو۔ آپ نے منع فرما دیتا، اور حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ آج نہیں، اے عباس کل پھر ابو سفیان نو تسی میرے کو لے کے آیا جی، ایک رات تو بعد، ایک دن تو بعد پھر میرے کو لے کے آیا جی۔ دوسرے دن پھر حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ ابو سفیان نو حضور علیہ الصلوۃ والسلام دے خیمے دے وچ لے کے حاضر ہو گئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے گلاں باتاں شروع کر دیتیاں، ابو سفیان نے بھی گلاں باتاں شروع کر دیتیاں۔ جدوں مذاکرات ہوئے تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے ابو سفیان، ہاں یہ بھی تینوں اللہ تبارک و تعالی دی وحدانیت دے اوتے شک ہے؟ ہاں یہ بھی تینوں میرے خدا دے رسول ہون دے اوتے شک ہے؟ انہیں آخیا گل اے وے کہ مینوں پتہ ہے تسی بڑے امن پسند ہو، تسی بڑے مہربان ہو، تسی بڑے شفیق ہو، تسی ذاتی طور تے بہت ہی اچھے ہو، تہاڈی ماں ورگی کوئی کسے دی ماں نہیں، تہاڈے باپ ورگا کسے دا باپ نہیں، تہاڈی ذات ورگی کسے دی ذات نہیں۔ مینوں تہاڈے اوتے پکا یقین ہے کہ تسی ظلم نہیں کرو گے، تسی کسے نال زیادتی نہیں کرو گے، تسی صادق ہو، تسی امین ہو، تسی جھوٹ نہیں بول دے، تسی کسے دی امانت وچ خیانت نہیں کر دے۔ لیکن دین اسلام دے بارے مینوں ہجے تسلی نہیں ہے، تہاڈی ذات دے اوتے مینوں کوئی شک نہیں، لیکن جڑا تسی دین لے کے آئے ہو، جڑا اسلام تسی، جڑی شریعت تسی لے کے آئے ہو، جڑی کتاب تسی لے کے آئے ہو، مینوں او دے کولوں تسلی نہیں۔ حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے اکھاں کھول کے ویکھیا، فرمایا ابو سفیان جے تینوں ساڈے دین دے اوتے تسلی نہیں تے پھر اے سمجھ تیرا سر بھی سلامت نہیں، پھر تیرا سر بھی سلامت نہیں۔ عمر فاروق اعظم دی تلوار تیرے سر دے اوتے لہراندی ہے بھائی، تے جے تو اس طرح دیاں گلاں باتاں شروع کر دتیاں تے پھر جناب فاروق اعظم دی تلوار دے نال تیرا سر جڑا وے تن تو جدا کر دیتا جاوے گا۔ تو جناب حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ نے حضور علیہ الصلوۃ والسلام دی خدمت وچ عرض کیتی، حضور کوئی دی حوصلہ افزائی فرماؤ، کوئی دی عزت افزائی فرماؤ، تاکہ آپ نے یہ مشورہ دیتا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا، ابو سفیان سن لے، آج تو لے کے اسی مکہ المکرمہ جا رہے ہیں، مکہ المکرمہ دے وچ داخل ہون دے معاملے وچ جن نے ساڈے نال مزاحمت کیتی تے پھر جیڑا کام، جیڑا جہاد اسی اے مدینے شریف دے گرد و نواح وچ کرنے ہاں، جنگا کرنے ہاں، جہاد کرنے ہاں پہ، قتال کرنے ہاں پہ، اے پھر سمجھ لو مکے دے کافراں دی بھی خیر کون نہیں۔ حضور علیہ الصلوۃ والسلام نے وارننگ دے دیتی، چیلنج دے دیتا، آج تو لے کے، لیکن ایک شرط ہوتے معافی مل جاوے گی، ایک شرط ہوتے نہیں، ایک نہیں بلکہ 3 شرطاں ہوتے معافی مل جاوے گی۔ وہ 3 شرطاں کیڑیاں نے؟ جیڑا بندہ حرم شریف دے وچ خانے کعبے وچ داخل ہو گیا وہ بھی امن وچ آ گیا، انہوں بھی کچھ نہیں کیا جاوے گا، آکھو سبحان اللہ۔ جیڑا بندہ ساڈے مکے وچ داخل ہون تو بعد مکے وچ حرم شریف وچ خانے کعبے وچ داخل ہو گیا انہوں بھی کچھ نہیں کیا جاوے گا۔ جڑا ابو سفیان دے گھر وچ داخل ہو گیا انہوں بھی کچھ نہیں کیا جاوے گا، تے جنہیں اپنے گھر دا دروازہ بند کر لیا، باہر نہ نکلیا، اپنے گھر دے وچ رہیا، دروازہ بند کر لیا، انہوں بھی کچھ نہیں کیا جاوے گا۔ اے 3 شرطاں دے اوتے کچھ نہیں کیا جاوے گا، لیکن انہاں شرطاں نوں اگر کوئی پورا نہیں کرے گا تے پھر میری طرفوں وارننگ ہے، اسی مکہ المکرمہ فتح کرنا ہی کرنا وے، اسی مکہ المکرمہ فتح کرنا ہی کرنا وے۔ تو جدوں ابو سفیان نے یہ ویکھیا نا کہ مسلماناں دے نبی نے تے مینوں اہمیت دے دیتی ہے، مینوں فوقیت دے دیتی ہے کہ جڑا ابو سفیان دے گھر وچ آ جاوے وہ بھی امن وچ، انہوں بھی کچھ نہیں کیا جاوے گا،
ਇੰਨੀ ਗੱਲਬਾਤ ਕੀਤੀ ਤੇ ਅਬੂ ਸੁਫਿਆਨ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦਾ ਕਲਮਾ ਪੜਿਆ ਤੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਗਏ। ਅਬੂ ਸੁਫਿਆਨ ਹਜ਼ੂਰ ਦੇ دیਵਾਨੇ ਹੋ ਗਏ। ਅਬੂ ਸੁਫਿਆਨ ਹਜ਼ੂਰ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਮਸਤਾਨੇ ਸ਼ਮਾ ਨਬੂਵਤ ਦੇ ਪਰਵਾਨੇ ਹੋ ਗਏ। حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے کولوں گلاں باتاں سنیاں، اے شرطاں سنیاں تے سن کے مکے دے کافراں تک پہنچا دتیاں۔ اے گلاں باتاں سن کے مکے دے کافراں تک پہنچا دتیاں اور اوتھوں وہ بھی حضور علیہ الصلوۃ والسلام دے نال جا رہے۔ ابو سفیان بھی حضور علیہ الصلوۃ والسلام دے نال، رستے وچ ہور بھی کافی حضور علیہ الصلوۃ والسلام دے علم غیب دے کافی واقعات رونما ہوئے، لیکن آخرکار جدوں حضور علیہ الصلوۃ والسلام نے ہجرت نہیں سی نہ کیتی، ایک وقت ایسا بھی ہے سی مکے شریف دے وچ جدوں آپ سن ہجرت نہیں سی کیتی، آپ گئے مکے شریف وچ، اس وقت مکے دے جڑے کنجی بردار سن، چابی بردار، کنجی بردار، جنہ دے کول مکے خانہ کعبے دی کنجی ہوندی سی، وہ کون سن؟ حضرت عثمان بن طلحہ، ایک حضرت عثمان بن عفان نے، ایک حضرت عثمان بن طلحہ نے۔ حضرت عثمان بن طلحہ دے کول انہاں دے دادے پر دادے تو جدی پشتی انہاں دے کول اے کنجی بردار دا جڑا نا اے شرف آ رہا سی، کنجی انہاں دے کول سی خانہ کعبے دی۔ ہجرت تو پہلے نبی پاک علیہ الصلوۃ والسلام گئے خانہ کعبے دے وچ، آپ نے فرمایا عثمان بن طلحہ انج کرو، اے ذرا کو دروازہ کھول دو، خانہ کعبے دا ذرا کو دروازہ تسی بھی ذرا اپنے منہ نو کھولو نا، دروازہ کھول دو تاکہ میں خانہ کعبے دا اندروں دیدار کر لوں، میں خانہ کعبے دا اندروں دیدار کرنا چاہنا وا۔ عثمان بن طلحہ یہ مسلمان نہیں سی ہویا، کہندا کوئی نہیں، میں نہیں تانوں خانہ کعبے دا تالا کھول کے بوا کھول کے اندر جان دینا، کنجی میرے کول ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا انج کر، دے دے کنجی، دے دے ذرا کو، یا آپ ہی کھول دے، میں اندروں ہو کے اندر حاضر ہو کے باہر آ جاواں، کیونکہ میں جا رہا ہوں مدینے شریف ہجرت کر کے، پھر کافی عرصے تو بعد میں خانہ کعبے وچ آنا ہے، کافی سال لگ جانے نے خانہ کعبے وچ آ کے، پھر میں عمرہ کرنا ہے، پھر میں ایتھے آ کے کناں دا خانہ کعبے دا دیدار کرنا ہے، عرصہ کافی لگ جانا ہے، تے میں چاہنا وا جاندا جاندا میں خانہ کعبے دی زیارت کر جاواں۔ آپ نے 2-4 مرتبہ اصرار کیتا، انہیں کہا نا جی نا، انکار کر چھڑیا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے آخرکار اٹھن لگے، تو اٹھدیاں اٹھدیاں آپ نے ارشاد فرمایا عثمان بن طلحہ اج تو لے کے گل یاد رکھ لے، اج تو کنجی نہیں دتی، کاکے بلی تواڈے کول بہ کے گلاں باتاں کردے نے پے، تانوں پر نظر نہیں آندے پے، تسی کم از کم انہاں دا تے ذمہ لو نا، کی کردے نے پے۔ سنو، آپ نے فرمایا ایک وقت ایسا آئے گا، ایک وقت ایسا آئے گا، اے خانہ کعبے دی کنجی میرے کول ہوے گی تے اگوں میں جنوں چاہواں دے دواں۔ آج تو نہیں دیتی، لیکن ایک وقت ایسا آئے گا خانہ کعبے دی چابی میرے کول ہوے گی۔ سارے بولو خانہ کعبے دی چابی، جنہاں نوں روزہ نہیں لگا بولو خانہ کعبے دی چابی میرے کول ہوے گی۔ ایک وقت یاد رکھ لیں تے او بھی ویلا آئے گا۔ چنانچہ حضور علیہ الصلوۃ والسلام واپس آ گئے، ہجرت کی تھی، سارا واقعہ جو میں عرض کیتا وے، پھر واپس مکہ المکرمہ فتح کرن دے واسطے جا رہے نے، تے جاندیاں جاندیاں ویکھیا کہ ابو سفیان نے چونکہ پہلے ہی مکے دے کافراں نوں، قریش مکہ نوں باخبر کر دیتا سی، خبردار کر چھڑیا سی۔ او خبردار قریش مکہ، او خبردار مکے دے کافرو، مسلماناں دا نبی 10,000 تو زیادہ لشکر لے کے آ رہا جے، تے بڑیاں بڑیاں فوجاں انہاں دے نال نے، تے بڑا بڑا اسلحہ انہاں دے نال ہے، تے جے کسی نے مزاحمت کیتی، جے کسی نے اگوں کوئی گل بات کیتی، تے پھر ساڈا کوئی حال نہیں جے ہونا، کیونکہ اسی بلال حبشی اتے بڑے ظلم کیتے جے، اسی صحابہ کرام دے اوتے بڑے ظلم تے بڑے جبر کیتے نے، انہاں نے ساڈے کولوں گن گن کے بدلے لینے جے، تے پھر انج کر لو خانے کعبے دے وچ داخل ہو جاؤ، یا میرے گھر آ جاؤ، یا اپنے اپنے بوہے بند کر کے اپنے اپنے اندراں چ وڑ جاؤ۔ حضور علیہ الصلوۃ والسلام دیاں 3 شرطاں دی خبر ابو سفیان نے پہنچا دیتی۔ مکے دے کافر بڑے پریشان،
بڑے حیران بڑے پریشان گھبرا گئے، یہ کی معاملہ بن گیا وے؟ اسی تے آندے سا مکے دے چودھری اسی ہاں، مکے دے سردار اسی ہاں، لیکن اللہ تبارک و تعالی جنوں چاہے عزت عطا فرماوے، جنوں چاہے ذلت عطا فرماوے۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے قرآن پاک دے تیسرے سپارے دے وچ ارشاد فرمایا، قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ اے ملکاں دے مالک یا پروردگار عالم، تو پاکستان دا بھی مالک ہے، عرب دا بھی مالک ہے، عجم دا بھی مالک ہے، انگلینڈ دا بھی مالک ہے، امریکہ دا بھی مالک ہے، افریقہ دا بھی مالک ہے، مشرق دا بھی مالک ہے، مغرب دا بھی مالک ہے، شمال دا بھی مالک ہے، جنوب دا بھی مالک ہے۔ یہ سارے ملکاں دا تو مالک ہے، حقیقی طور پہ سارے ملکاں دا تو بادشاہ ہے، لیکن ظاہری طور تے تو بادشاہی کسے نو عطا فرمائیے، کسے صوبے دی بادشاہی کسے نو عطا فرمائیا، کسے ملک دی بادشاہی کسے نو عطا فرمائیا، کسے ڈویژن دی بادشاہی کسے نو عطا فرمائیا، کسے ضلع دی بادشاہی کسے نو عطا فرمائیا، کسے تحصیل دی بادشاہی کسے نو عطا فرمائیا۔ یا پروردگار عالم، حقیقت وچ سارے ملکاں دا مالک تو ہے، سارے ملکاں دا بادشاہ تو ہے۔ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّن تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّن تَشَاءُ۔ تے یا اللہ جنوں چاہے بادشاہی عطا فرما دینا وے، جدے کولوں چاہے بادشاہی کھو بھی لینا ہے، جنوں چاہے بادشاہی عطا بھی فرما دینا وے، جنوں چاہے بادشاہی جدے کولو چاہے بادشاہی کھو بھی لینا وے۔ تے رات نو امیر، رات نو سفیر ہوے، رات نو امیر ہوے، رات نو وزیر ہوے، تے شام نو صبح اٹھدیاں ساری ہو سکدا ہے او فقیر ہو جاندا ہے۔ یا رب العالمین تیرے ہاتھ وچ اے دنیا دیاں بادشاہیاں نے، آخرت دیاں بادشاہیاں نے۔ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ۔ یا اللہ جنوں چاہے تو عزت دا تاج پہنا دینا وے، تے جدے گل وچ چاہے ذلت دا طوق پا دینا وے، جنوں چاہے معزز بنا دینا ہے، تے جنوں چاہے تو ذلیل کر دینا وے۔ جے تو چاہے یا اللہ تو نمرود نو ذلیل کر دے، جے تو چاہے فرعون نو ذلیل کر دے، جے تو چاہے تے تو قارون نو ذلیل کر دے، جے تو چاہے تے یا پروردگار عالم تو حامان نو ذلیل کر دے، تے یا پروردگار عالم جے تو چاہے تے غریب خاندان دے فرد حضرت موسیٰ علیہ السلام نو عزت دا تاج پہنا دے۔ یا اللہ جے تو چاہے ابو جہل نو ذلیل کر دے، ابو لہب نو ذلیل کر دے، اتبا شیبہ نو ذلیل کر دے۔ یا پروردگار عالم جے تو چاہے تے یتیم گھرانے وچ پیدا ہون والے محمد مصطفیٰ نو ساری کائنات دا مالک و مختار بنا دے۔ اللہ یا رسول اللہ یا زندہ یا پروردگار عالم جے تو چاہے یزید نو ذلیل کر دے، جے تو چاہے تے خولا نو ذلیل کر دے، جے تو چاہے تے ابن زیاد نو ذلیل کر دے۔ یا پروردگار عالم جے تو چاہے تے ابن سعد نو ذلیل کر دے۔ یا اللہ جے تو چاہے تے نہ سارے یزیدیاں نو کوفیاں نو تو ذلیل کر کے رکھ دے۔ یا پروردگار عالم جے تو چاہے تے امام حسین دے سر دے تے شہادت دا تاج سجا دے۔
یا اللہ عزت بھی تیرے ہاتھ وچ ہے، ذلت بھی تیرے ہاتھ وچ ہے۔ اوے ابو جال مکے دا سردار، بڑی دولت او دے کول، بڑا مال او دے کول، بڑی دولت تے بڑا جگیردار سی مکے دا چودھری ابو جال تے ابو لہب، بڑیاں دولتاں تے بڑیاں عزتاں سن انہاں دے کول، لیکن او عزت جڑی سی ایک عارضی طور تے عزت سی، حقیقت وچ عزت اللہ تعالیٰ انہوں عطا فرماندا ہے جڑا سب تو زیادہ متقی پرہیزگار ہوندا ہے۔ اکرمکم عند اللہ اتقاکم۔ سن لو، دنیا دی عزت پیسے نال نہیں، آخرت دی عزت پیسے نال نہیں، قبر دی عزت پیسے نال نہیں، حشر دی عزت پیسے نال نہیں۔ اے زندہ پیدا ہون تو لے کے بچپن وچ، جوانی وچ، بڑھاپے وچ، قبر وچ، حشر وچ اگر عزت ملنی ہے تے تقوی پرہیزگاری دے نال عزت ملنی ہے۔ جڑا سب تو زیادہ متقی پرہیزگار ہے، آدم علیہ السلام دی اولاد وچ زیادہ عزت والا وے۔ پیسے نال عزت نہیں ملدی، تقوی پرہیزگاری دے نال عزت ملدی ہے۔ جڑا دین وچ سب تو اگے وے، جڑا ایمان وچ سب تو اگے وے، اللہ تبارک و تعالیٰ انہوں سب تو زیادہ عزت عطا فرماندا۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا العزت للہ ولرسولہ وللمؤمنین۔ عزت اللہ دے واسطے وے، عزت اللہ تعالیٰ دے رسول دے واسطے وے، تے عزت اللہ دے ایمان والیاں بندیاں دے واسطے وے۔ وہ بڑے معزز اپنے آپ سمجھتے سن مکے دے کافر، مکے دے چودھری، لیکن جدوں حضور علیہ السلام مکہ فتح فرما چکے تے پھر پتہ چلیا کہ عزت بہت ہی ہے۔ حضور علیہ السلام دے کول بظاہر کی سی؟ بظاہر کوئی نہیں، دولت نہیں۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے والد گرامی نے حضور دی وفات تو 6 مہینے پہلے ہی فوت ہو گئے سن، اور نبی پاک علیہ السلام دی جدوں عمر مبارک 6 سال ہوئی، آپ دی والدہ محترمہ بھی دنیا تو پردہ فرما گئیاں۔ جزاک اللہ۔ آپ دی والدہ محترمہ بھی دنیا تو بولو پردہ فرما گئے ہیں، ماشاءاللہ، اللہ تعالیٰ جزا عطا فرمائے۔ میں ٹھہر کے اعلان کرنا وا۔ اور نبی کریم علیہ السلام نو عزت خدا نے عطا فرمائی، ویکھو پیچھے 10,000 تو زیادہ لشکر ہے، 10,000 تو زیادہ پیچھے لشکر ہے، اور حضور علیہ السلام نے پھر بھی ارشاد فرمایا ساڈے کول طاقت بھی ہے، ساڈے کول اسلحہ بھی ہے، ساڈے کول مجاہدین بھی ہے، اسی پھر بھی خون ریزی تے فتنہ فساد تے مار کٹائیاں تے قتل و غارت نہیں کرنا چاہتے، ساڈا مشن نہیں۔ نبی پاک علیہ السلام بڑے طریقے سلیقے صبر تحمل دے نال مکہ المکرمہ دی حدود وچ داخل ہو گئے، تے مکے دے کافر بڑے پریشان سن، پتہ نہیں ساڈا ہن کی حال ہونا ہے۔ آپ نے فرمایا جانتے ہو اسی تہاڈے نال کی سلوک کرنا چاہتے ہیں؟ او مکے دے کافرو، او مکے دے کافرو، ساڈے صحابہ دے اوتے ظلم ستم کرنے والے، بلال حبشی نو مارن والے اور سینے دے بھاری بھاری پتھر رکھن والے، دوجے صحابہ دے اوتے ظلم و ستم تے جبر و تشدد کرنے والے، تانوں پتہ وے میں تہاڈے نال کی سلوک کرنا چاہنا وا، یا کی تسی میرے کول توقع رکھدے ہو؟ انہاں مکے دے کافراں نے آکھیا اسی تانوں ذاتی طور تے جاننے ہاں، ہے تے اسی اس قابل نہیں کہ ساڈے اوتے رحم کیتا جاوے، لیکن اسی تہاڈے کولوں رحمت دی امید رکھنے ہاں۔ تانوں خدا تعالیٰ نے رحمت للعالمین بنا کے بھیجا ہے، وما ارسلناک الا رحمت للعالمین، تسی تے جہانواں سے رحمت بن کے آئے ہو۔ تے نبی پاک علیہ السلام نے فرمایا تہاڈا کی خیال ہے، کی چاہتے ہو؟ انہاں کہا جی اج ساڈے نال اوہی سلوک کرو جڑا سلوک یوسف علیہ السلام نے اپنے بھراواں نال کیتا سی۔ حضور نبی کریم علیہ السلام نے فرمایا جاؤ میں بھی تہاڈے نال اوہی سلوک کرنا وا جڑا سلوک جناب یوسف علیہ السلام نے اپنے بھراواں نال کیتا سی، جاؤ تانوں معافی، معافی دا اعلان کر دیتا۔ اور حضور علیہ السلام دا جدوں خلق، آپ دا کردار، آپ کی طبیعت، آپ کی نرمی، نبی پاک علیہ السلام دا حسن اخلاق جدوں کافراں نے ویکھیا، انہاں قریش مکہ دے وچوں کئی خوش نصیبہ نے نبی پاک علیہ السلام دا کلمہ پڑھیا تے حضور دے دیوانے بن گئے۔ میں ڈاڈولا کراں بیٹھ زاری
میں ڈولا کراں بیٹھداری میں مکدی مکاواں میں مکدی مکاواں تجھتے میں ہاری میں ڈولا کراں بیٹھداری نبی پاک علیہ الصلوۃ والسلام چلدے مسجد حرام وچ داخل ہو گئے بیت اللہ شریف وچ داخل ہو گئے آپ نے ویکھیا 360 خدا جھوٹے بت لات عزا منات حبل پے ہوئے نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے ہاتھ وچ ایک چھڑی ہے ایک سوٹی ہے ایک سٹک ہے ایک آسا ہے ایک ڈنڈا ہے حضور علیہ الصلوۃ والسلام نے بتاں والی اشارہ کرنا شروع کر دیتا ایک بت 2 3 4 5 7 10 150 حتیٰ کہ 360 جھوٹے خداواں وال سوٹے دا اشارہ کرتے جاندے نے پے تے او جننے بھی خدا سن سارے دے سارے منہ دے پھل تھلے ڈگدے جاندے نے پے اے جھوٹے خدا منہ بھرنے تھلے ڈگے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زبان دے وچوں نکلیا کہ وقل جا الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا فرمایا حق آ گیا وے باطل مٹ گیا وے حق آ گیا وے باطل حق آ گیا وے باطل مٹ گیا وے حق دا بول بالا ہو گیا وے کفر دا منہ کالا ہو گیا ہے حق آ گیا وے باطل بھج گیا ان الباطل کان زہوقا بے شک باطل مٹ جان والا ہی سی حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ایک تے عام معافی دا اعلان کر دیتا اور دوجے نمبر تے مکہ المکرمہ مسجد حرام بیت اللہ شریف دے وچ نبی کریم علیہ الصلوۃ والسلام دے بھی ڈنکے بے وجدے نے تے توحید خدا دے ڈنکے بھی بے وجدے نے اس طریقے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے مکہ المکرمہ فتح کیتا حضور علیہ الصلوۃ والسلام نے پھر طلحہ بن عثمان بن طلحہ دے کول گئے فرمایا لیا چابی لیا کنجی خانے کعبے دی انہیں جدو ویکھیا کہ اے معاملہ بن گیا ہے اے نقشہ بن گیا ہے انہیں چابی پھڑی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ پیش کر دی حضور علیہ الصلوۃ والسلام نے خانے کعبے دا تالا کھولیا کنڈا کھولیا دروازہ کھولیا نبی پاک علیہ الصلوۃ والسلام خانے کعبے دے اندر تشریف لے گئے حاضری دیتی باہر نکلے کنڈا ماریا تالا ماریا چابی کول نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں آکھیا سی اس ویلے عثمان بن طلحہ ہجرت تو پہلے میں آکھیا سی اج دا ویلا یاد رکھی دے ایک وقت ایسا بھی آئے گا چابی میرے کول آئے گی میرے کہن دے مطابق ویکھ چابی میرے کول ہے خانے کعبے دی چابی بولو میرے کول ہے تے میں نال اے وی آکھیا سی میں جنوں چاواں دواں جنوں میں چاواں گا چابی او دے کول جاوے گی وہ چپ کر گیا حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا میں ہن فیصلہ کرنا وا چابی پہلے بھی تیرے کول ہی سی تے چابی ہن بھی تیرے کول ہی رہے گی چابی پہلے بھی تیرے کول سی تے چابی ہن بھی تیرے کول ہی رہے گی جدو انہیں اے حضور دا اخلاق مبارک ویکھیا تے عثمان بن طلحہ بھی کلمہ پڑھ کے مسلمان ہو گیا سبحان اللہ کیسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان اسی اس پیارے آقا دے غلام ہاں اسی اس پیارے آقا دے نیاز منداں دیوانے مستانے شمع نبوت دے پروانے ہاں جنہاں نے نبی پاک علیہ الصلوۃ جنہاں نے خانے کعبے نو فتح مکہ المکرمہ نو فتح کیتا تے حضور علیہ الصلوۃ والسلام دی اس فاتحانہ شان تو صحابہ اکرام نے سبق سیکھیا انہاں صحابہ دے وچوں کسے نے روم نو فتح کر لیا کسے نے فارس نو فتح کر لیا کسے نے افغانستان نو فتح کر لیا کسے نے فلسطین نو فتح کر لیا کسے نے سپین نو فتح کر لیا کسے نے کسے ملک نو فتح کر لیا کسے صحابی نے کسے ملک نو فتح کر لیا اے پوری دنیا دے وچ اسلام پھیلیا وے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام تے مجاہدین دے توسل دے نال پھیلیا سانو خدا تعالی نے اج او دین عطا فرمایا تے اس دین دیاں شاناں ویکھ لو اس دین دیاں عظمتاں ویکھ لو مسجداں وچ رونقاں مدرسیاں وچ رونقاں تے پھر اگے بھی نیکیاں کیتیاں جاندیاں لیکن ماہ رمضان شریف نیکیاں دا موسم بہار ہوندا ہے
اگے پیچھے بھی نیکیاں کرو تو بڑا ثواب ملتا ہے. من جا بالحسنات فلہ عشر امثالھا. ایک نیکی کرو تے 10 نیکیاں ملدیاں نے. ماہ رمضان وچ ایک نیکی کرو تے خدا تعالی 70 نیکیاں عطا فرماتا ہے. تے پھر جڑا اللہ دی راہ وچ خرچ کردا ہے, اللہ تعالیٰ قرآن پاک دے 30 سپارے وچ فرماندا ہے تسی 70 تک نہ رہا جے, بلکہ مثل الذین ینفقون اموالہم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبہ. اللہ تعالیٰ فرماندا ہے تسی ماہ رمضان دے وچ تے اگے پیچھے اگر خدا دی راہ وچ تسی ایک خرچ کردے ہو تے مت خیال کرو رمضان وچ 70 نیکیاں ملن گیاں, بلکہ خدا فرماندا ہے فرمایا 700 نیکیاں مل گیاں. ماہ رمضان وچ خرچ کرو گے 700 نیکیاں, بلکہ اس تو بھی اتنے واللہ یضاعف لمن یشاء. اللہ جدے اس واسطے چاہے گا اجر و ثواب اس تو زیادہ بھی فرما سکتا ہے. تے میں انہاں دوستاں بزرگاں دی ہمت نو اور حسن کردار نو داد دینا وا جنہاں نے ماشاءاللہ مسجد دی وسعت دے معاملے وچ, مسجد نو وسیع کرن دے معاملے وچ اپنی آفراں پیش کیتیاں نے, اپنی محبتاں پیش کیتیاں نے, اپنے پیار پیش کیتے ہیں. اور جس طرح کہ میں پچھلے جمعے بھی گزارش کیتی سی کہ مسجد دی جگہ جڑی ہے یہ گئی ہے گھٹ, تہاڈی ماشاءاللہ تعداد ود گئی ہے. پچھلے جمعے تمہیں پتا ہوئے گا شاید باہر بھی سفا وچھیاں سن, بازار دے وچ گلی وچ بھی سفا وچھیاں سن. تے اگوں عید الفطر یا عید الاضحیٰ دے موقع دے اوتے جننے نمازی مسجد دے وچ ہوندے نے ادو بہتے باہر ہوندے ہیں. تے ٹھیک ہے, پھر دھوپاں بھی لگدیاں نے, بارشاں بھی آندیاں نے, بڑی پرابلم بنتی ہے, بڑی ٹینشن بنتی ہے. تے تواڈے سارے بزرگاں دیاں دوستاں دی خدمت وچ گزارش ہے کہ اگر تسی سارے رل مل کے ہمت کریے تے قطرے نال دریا بھی بن جاندا وے, سمندر بھی بن جاندا ہے. تے مسجد نال جڑا پلاٹ ہے اللہ تعالیٰ دی ذات بابرکات ہے مسجد نو عطا فرما دے, مسجد نو عطا فرما دے. اللہ تعالیٰ قبول تے فرمائے گا, لیکن تہاڈی ہمت, تہاڈا پیار, تہاڈی محبت جڑی ہے ہونی چاہیے. تے 2-3 دن پہلے میٹنگ بیٹھی سی ساتھیاں دی, میں انہاں ساتھیاں نو سلام کرنا وا, انہاں ساتھیاں دی حوصلہ افزائی, عزت افزائی اور دعا کرنا انہاں واسطے جنہاں دے وچوں ماشاءاللہ محمد شبیر پنڈر صاحب نے 2 لاکھ روپیہ منیا, جناب محمد اصغر مہر صاحب نے 1 لاکھ روپیہ منیا. کنے ہو گئے بولو؟ 3 لاکھ. رانا محمد اعجاز صاحب نے 1 لاکھ روپیہ منیا, 4 ہو گئے. شاہد وٹو صاحب نے ماشاءاللہ 1 لاکھ روپیہ منیا. کنے ہو گئے؟ پنجتن باغ دے 5 لاکھ. بولو سارے 5 لاکھ. اور پھر آخر تے میں عرض کیتا سی کہ میں اپنے شاگرداں دے کولوں انشاءاللہ تعالی 1 لاکھ روپیہ جمع کر کے میں پیش کراں گا. اور میرا ٹیشن اللہ تعالیٰ دے فضل و کرم نال قریب ہو گیا ہے. میرے شاگرداں دا ٹیشن اللہ تعالیٰ دے فضل و کرم نال قریب ہو گیا ہے. اور انہاں دے وچوں میں 4 بندیاں دا نام لینا وا. عزیزم حاجی عبدالرزاق صاحب دے صاحبزادے محمد ہمایوں 25,000 روپیہ انہاں نے منیا. محمد ندیم جماعتی صاحب انہاں نے 25,000 روپیہ منیا. اور عزیزم شاگردم محمد زبیر انہاں نے اپنے والد گرامی دی روح نو اصالے ثواب کرن دے واسطے 25,000 دا اعلان کیتا. اور جناب حاجی محمد اکبر صاحب یہ بھی ماشاءاللہ میرے شاگرداں دے وچوں نے, انہاں نے بھی ماشاءاللہ 25,000 روپے دا اعلان کیتا ہے. اے میرے پینل دا تے ماشاءاللہ 1 لاکھ روپیہ ہو گیا ہے. تے اگوں ذرا تسی بھی جنہاں دوستاں بزرگاں نے ذمہ داری لئی ہے ذرا ہمت کرو. تے اے میں صرف اور صرف 1 لاکھ دی تے گل کیتی, اپنے شاگرداں کولوں 1 لاکھ روپیہ اکٹھا کراں گا انشاءاللہ تعالی. مینوں امید ہے اس تو کام ہور ودے گا. ساڈے ایک ہور دوست نے وہ کہندے نے میرا نام نہیں لینا, میں اپنے آپ کو ظاہر نہیں کرنا چاہتا. تے میں بھی انشاءاللہ تعالی 1,00,000 2 لاکھ جنی میرے کو توفیق ہوئی ہے, جنی میں ہمت میری کامیاب ہوئی, میں انشاءاللہ تعالی اپنی محبت, اپنا پیار, اپنا خلوص انشاءاللہ تعالی پیش کراں گا. ٹھیک ہے. یہ تقریباً 6-7 لاکھ دے قریب ساڈی گڈی جڑی ہے پہنچ گئی ہے. تے ہن میں تانوں ساریاں نو اعلان کرنا وا, 1-2 جمعے تو پہلے بھی میں اعلان کیتا ہے. ہن تہاڈے وچوں کوئی بندہ محروم نہ رہے تے خالی واپس بھی نہ جاوے. کوشش کرو کہ ادائیگی جلدی تو جلدی ہوے. میں اعلان کیتا سی کہ ہر گھر دے وچوں پاویں ماڑا تے پاویں تگڑا وے 2,000 روپیہ ہر گھر دے وچوں مسجد دی جگہ واسطے یہ آ جاوے, اللہ برکت پا دے گا انشاءاللہ تعالی. تے سارے دوست احباب اٹھو,
ماشاءاللہ محمد عارف صاحب نے انہوں نے 1000 روپیہ پیش کیتا ہے. باقی دوست احباب 2-2000 روپیہ, لیکن تھوڑے کول اس ٹائم میں 1-1000 روپیہ لینا ہے. 1-1000 روپیہ تھوڑے کولوں لینا وے تے 1-1000 روپیہ تھوڑے گھروں اپنیاں ماواں بہناں دے کولوں میں لینا وے. میں اعلان کیتا, انہوں نے بھی اعلان کیتا, تھانوں بھی اعلان کرنا. ماشاءاللہ جزاک اللہ. بھائی اسلم صاحب نے 1000 روپے پیش کر ماشاءاللہ. 1000 روپے والے اٹھو بھائی ماشاءاللہ. 1-1000 روپے والے اٹھو جزاک اللہ ماشاءاللہ. 2000 روپیہ ماشاءاللہ انہوں نے پیش کیتا. اللہ پاک جزا عطا فرمائے. جزاک شکریہ ماشاءاللہ. انہوں نے 2000 روپیہ پیش کیتا ہے. صوفی صاحب نے اللہ تعالیٰ قبول منظور فرمائے ماشاءاللہ ماشاءاللہ. کوئی بندہ محروم نہ رہے, کوئی بندہ پیچھے نہ رہے, برابر ہونا چاہیے یا ود کی کوشش کرو ماشاءاللہ. 500 روپیہ ایک بچہ پیش کر رہا ہے, اللہ تعالیٰ جزا عطا فرمائے ماشاءاللہ. مستری صاحب نے 1000 روپے پیش کیتا ہے, اللہ تعالیٰ جزا عطا فرمائے. جزاکم اللہ ماشاءاللہ. اللہ پاک بے خلوص پیار محبت شیخ صاحب اللہ تعالیٰ نے انہوں نے اللہ تعالیٰ جزا عطا فرمائے, تندرستی عطا فرمائے. انہوں نے 1000 روپے پیش کیتا ہے, جزاک اللہ ماشاءاللہ. اللہ پاک جزا عطا فرمائے. ایک صاحب اور نے 1000 روپے پیش کر رہے ہیں, اللہ تعالیٰ دی ذات بابرکات جزا عطا فرمائے. اس وقت 1000 روپیہ سب نو میں اعلان اس تو پہلے بھی کیتا تے ہن بھی کر رہا ہاں تے کوئی بندہ کوشش کرو پیچھے نہ رہے. جزاک اللہ. ایک بچہ 100 روپے پیش کر رہا ہے, اللہ تعالیٰ اس بچے دی عمر دراز فرمائے. اس وقت جنہ کول ہے نے امانت داری دے نال جزاک اللہ جی ماشاءاللہ. اے بابا جی نے 1000 روپے پیش کر رہے ہیں, اللہ تعالیٰ جزا عطا فرمائے. جنہ کول اس وقت ہے نے خدا دے گھر وچ بیٹھے ہوئے ہو تے ذرا کو اپنی طبیعت نو حاضر کریا جے, اپنے دل نو حاضر کریا جے. ذرا تھوڑی توجہ تقسیم نہیں ہونی چاہیے, سوچی نہیں پینا. اے سارے دا حصہ جڑا پینا چاہیے ہے. 1000-2000 کوئی چیز نہیں, کوئی گل بات ہی نہیں. ہر مہینے کوئی نہ کوئی ماشاءاللہ 1000 روپیہ ہو رہا ہے, اللہ تعالیٰ جزا عطا فرمائے. ہر مہینے 2-4 ہزار روپیہ ایمرجنسی لگ جاتا ہے. جزاک اللہ ماشاءاللہ جی, اللہ تعالیٰ جزا عطا فرمائے. اس وقت جنہ کول نہیں ہے دل تے انہاں دا بھی کردا اسی دئیے, بولو دل تے انہاں دا بھی کردا اسی دئیے, لیکن شاید انہاں نوں لیاونے یاد نہیں رہے یا کوئی مجبوری ہوے گی. تے میں انہاں نوں عرض کرنا وا کہ اس وقت نہیں تے تسی میرے کول آ کے اپنے اپنے پیسے لکھوا سکتے ہو کہ بھائی میں اینے پیسے پیش کراں گا, میں اپنا اینا عطیہ پیش کراں گا, میں اینی اپنی محبت پیش کراں گا. میرے کول آ کے ہن لکھوا سکتے ہو بھائی میرا اینا لکھ لو, میرے اینے لکھ لو, 2000-4000. یہ 2000 ایک معمولی چیز نا, کئی سارے محلے میں ایسے بھی ہیں جڑے ماشاءاللہ اس تو ود بھی اللہ تعالیٰ دے گھر دی خدمت کر سکتے ہیں. جزاک اللہ جی ماشاءاللہ. 1000 روپیہ اللہ پاک جزا عطا فرمائے. 500 روپیہ جزاک اللہ. 1000 روپیہ ماشاءاللہ ماشاءاللہ, اللہ تعالیٰ جزا عطا فرمائے. اے جڑا کام ہے نا یہ میں بھی کرنا ہے تے تسی بھی کرنا وے, رل مل کے کرنا وے. اس معاملے چ امام مقتدی بالکل برابر نے. باقی نماز میں پڑھانا, خطبہ میں دینا, میں خطیب ہاں تہاڈا, میں امام ہاں, ممبر رسول دے اوتے بیٹھا ہویا ہاں. تے جے ویکھیا جاوے تے اس وقت امام دی اطاعت مقتدیاں دے اوتے واجب ہے. امام صاحب تانوں کہن او کام جڑا شریعت دے مطابق ہے, جڑا شریعت دی حد وچ ہے, تے او کام پورا کرنا امام دی اطاعت تہاڈے اوتے واجب ہے. تے تسی دل وچ تہیا کر لو جمعے دی نماز تو بعد یا اگلے جمعے, کوشش یہ کرنی ہے کہ رمضان المبارک دے وچ وچ تھوڑا نہیں بلکہ زیادہ تو زیادہ رزلٹ نکلنا چاہیے, زیادہ تو زیادہ نتیجہ نکلنا چاہیے. اللہ تعالیٰ دی ذات بابرکات تہاڈا دتا اللہ تعالیٰ دی بارگاہ چ قبول و منظور ہوئے, اور خدا تعالیٰ یہ برکت نہ پائے بلکہ برکتاں پیدا فرمائے. یہ تہاڈے دتے ہوئے دے وچ اللہ تعالیٰ برکتاں پیدا فرمائے. تے اے جدوں ایک دو ساتھی ہوئے نا تے وہ کام کرنا تے ہو سکتا ہے بڑا وڈا پہاڑ ہے جی, بڑا وڈا چکیا نہیں جانا. تے جدوں سارے مل جل کے ٹر پواں گے نا, سارے بھرا سجن ساتھی مل کے ٹر پواں گے, یقیناً امیداً نہیں بلکہ یقیناً اللہ تعالیٰ سانو کامیابیاں عطا فرمائے گا. تے اے تہاڈی مسجد جڑی ہے نا یہ اس وقت چلو رمضان شریف دے وچ یا عید الفطر یا عید الاضحیٰ دے موقع دے اوتے باہر صفاں وچھانیاں پیندیاں نے, لیکن ایک وقت ایسا بھی آئے گا تانوں اگے پیچھے بھی جمعے دے ٹائم دے اوتے صفاں باہر پھانیاں پی جانیاں نے جے تسی اج مسجد وسیع نہ کیتی. ایک دوجے نمبر تے اس وقت ساڈے کول موقع ہے, جگہ لین دا ساڈے کول موقع ہے. تے جے اج اسی ہمت نہ کیتی تے پھر کل اگر انہاں اپنی آ کے عمارت بنا لی, مکان بنا لے, تے پھر لینا ساڈے واسطے مشکل ہو جائے گا. اس واسطے موقع کا فائدہ اٹھانا ہے, موقع ضائع نہیں کرنا. نالے دنیا دا سامان تے نالے آخرت دا سامان, نالے دنیا دیاں سہولتاں تے نالے آخرت دیاں سہولتاں.
دنیا دے بھی فائدے اٹھاؤ تے آخرت دے بھی فائدے اٹھاؤ. اللہ پاک صاحب نو توفیق عطا فرمائے. جمعے دی نماز تسی ہن پڑھنی ہے تے سنتا نفل مکمل طور تے پڑھنے نے. سن دیو گل بات پہ ایک دو لفظ سن لو. سنتا نفل مکمل طور تے پڑھنے نے. سنتا نفل مکمل طور تے پڑھن تو بعد پھر کوشش کریا جائے سلام شریف حضور دی بارگاہ وچ پیش کیتا جائے. سلام شریف بھی پڑھ کے اس تو بعد پھر تسی آپس میں ملنا ہے, آپس چ دست پنجا مصافہ معانکہ جنہ تسی آپس چ سلام لو گے خدا تعالیٰ اونیاں تواڈے دلاں وچ ایک دوجے دیاں محبتاں پیدا فرما دے گا. واخر دعوانا الحمدللہ.